میرے مدنی دی سیرت نو اپنا لو سارے جگ نالو مکھ باویں پرتا لو میرے مدنی دی سیرت نو اپنا لو جسنو معراج دی شب جگایا گیا انبیاء نو سپاں چ کھڑایا گیا جسنو معراج دی شب جگایا گیا انبیاء نو سپاں چ کھڑایا گیا جسنو کوثر دا ساقی بنایا گیا جینا مرنا او دے نام لگوا لو میرے مدنی دی سیرت نو اپنا لو میرے آقا دی سنت نو اپنا لو سونے مدنی محمد دی کیا شان ہے صلی اللہ علیہ وسلم سونے مدنی محمد دی کیا شان ہے مٹھے مدنی محمد دی کیا شان ہے جس نے نازل کویا رب دا قرآن ہے نوری در تے کھڑا بن کے دربان ہے نوری در تے کھڑا بن کے دربان ہے نام اس دے غلاماں چ لکھوا لو میرے مدنی دی سیرت نو اپنا لو چن سورج دسے جس تو تھلے آلا جسنو اللہ بھی کہندے جے سلے آلا چن سورج دسے جس تو تھلے آلا جسنو اللہ بھی کہندے جے سلے آلا او جے نبیاں دی سب چوں مسلے آلا او جے نبیاں دی سب چوں مسلے آلا اس دے رب نو تعجد چ منوا لو میرے آقا دی سنت نو اپنا لو میرے سونے دی سیرت نو اپنا لو او جس دے جابر دے لے لے نو لشکر کھاوے جس دے جابر دے لے لے نو لشکر کھاوے من کی انگلی نو چن ٹٹ کے تھلے آوے آیا سب تو پیچھے پہلو جنت جاوے آیا سب تو پیچھے پہلو جنت جاوے اس دی من کے جنت نام لگوا لو میرے مدنی دی سیرت نو اپنا لو